السلام علیکم۔ تے کی حال میرے بھیناں بھائیاں، امید کرنا تسی ٹھیک ہوسو۔ الحمدللہ میں ٹھیک ٹھاک ہاں۔ تے اس دے نال میری اک چھوٹی جہی ریکویسٹ ہے کہ میری ویڈیو نوں لائک کیتا کرو اور میرے چینل نوں سبسکرائب کر لو تاکہ میری ہر آون والی ویڈیو تہاڈے تک بآسانی پہنچ۔ نوں بارش آ گئی آہی۔ اج موسم تے صبح صبح بڑا پیارا ہا، پر رات نوں شوگر ہائی ہون دی وجہ توں ہن میں انسولین تھوڑی جہی زیادہ لا بیٹھا سو، جیہڑی وجہ توں اج میں ٹائم نال جاگ نہیں سکیا۔ تے اس ٹائم میں ماشاءاللہ بابے گل شاہ دے مزار اقدس تے پھرنا۔ اے ویکھ سکدے ہو تسی کیڈا خوبصورت نظارہ ہے جی اج۔ ہاں جی، پرندے بول رہے نے۔ اے بابے گل دا مزار ہے جی، دربار ہے۔ اے سائیڈاں تے قبراں نے۔ اے بابے گل دا مچ ہے۔ اے صف پئی ہے جیہڑی ایتھے وچھار کے تے مطلب ملنگ بہندے نے مچ بال کے۔ اے اک چھوٹی جہی قبر ہے۔ اے ویکھو تے اے منتاں والے بنھ کے جاندے نے ایتھے سرہانیاں اور ٹلیاں وغیرہ۔ تے اے باقی چار دیواری ہے دربار شریف دی۔ ہاں جی۔ ہاں جی، تے دربار شریف دے اگے وی اے پانی کافی سارا کھڑا ہویا ہویا ہے، ویکھ سکدے ہو تسی۔ کیچڑ لنگھن ٹپن آلیاں نوں بڑی مصیبت بندی بھئی سوڑنگ دے اُتے پانی کھڑا ہویا ہے۔ باقی اے قبرستان ہے سارا نال۔ اے جی بابے گل دا نلکا لگا ہویا ہے، بھئی جیں وضو کرنا ہووے یا پانی شانی پیون واسطے، قبراں تے لاون واسطے۔ اک اے بوٹا ہے، مشک بھی بڑی خوشبو والا بوٹا ہے۔ اے ویکھو، اے صورتحال بنی پئی ہے، صفائی دوبارہ کرن والی ہو گئی ہے۔ اے قبر اک پاسے تھلے جا رہی ہے۔ اے ویکھو جی، زمین دے وچ قبر ہیٹھاں لہندی جاندی درائیں گئی۔ تے اے ماشاءاللہ ایریا صاف ہے۔ اے ویکھو، اے ایریا صاف ہے۔ تے اے دوسرا نلکا لگا ہویا ہے، ایندی کوئی ہتھی لاہ کے لے گیا، چوری کر گیا، کوئی نشئی وغیرہ ہی لاہ کے لے گیا ہونا۔ سورج مکھی دا بوٹا لگا ہویا، کتنا پیارا لگدا پیا جی، ماشاءاللہ۔ سورج مکھی دا بوٹا ہے، کتنا پیارا لگ رہیا۔ ہاں جی، تے اے میرا شہتوت دا بوٹا ہے۔ اے میرا خالی گملا ہے، ایندے وچ میں بوٹا لایا، کوئی اکھیڑ کے لے گیا، مطلب چھک کے۔ اے جی ماشاءاللہ میرا کچا گھر ہے۔ رات نوں بارش آئی، پانی مڑ پے گیا ہونا ہے، او نیہہ نوں، او ویکھو سامنے نیہہ نوں پانی پے گیا۔ او میرے والد صاحب دی قبر ہے۔ تے ایتھے قبراں تے میں صفائی وی کرنا، مطلب جدوں گاہ گوہ آ جاوے یا صفائی کرن والی ہو جاوے۔ تے نال ہی آ ویکھو، اے پانی کھلوتا ہے ایتھے۔ چابی لے کے فیر تہانوں ایندا اندرونی منظر وی وکھاواں گا۔ تے اے نال تماکو گڈیا ہویا ہے۔ اے جی تماکو۔ اے ککر تھلے انہاں نے گوڑا بنھیا ہویا ہے۔ ویکھو، اس سائیڈ تے ساریاں قبراں ہی قبراں۔ ہاں جی، تے قبر دے اُتے بوٹی جی لگی ہوئی ہے۔ ماشاءاللہ جی، بڑی سوہنی لگدی ہے۔ اے ویکھو۔ اے جنازہ گاہ دے وچ نلکا ہے، مطلب جنازہ پڑھن توں پہلے ایتھے وضو کردے نے۔ اے ہک، دو، تن، چار تے پنج ہے، پنج پلر بنے ہوئے نے۔ تے باقی ماشاءاللہ ادھی چھت تعمیر ہو گئی ایندی۔ اے ویکھو جی، کیڈا خوبصورت نظارہ بنیا ہویا ہے، درخت لگے ہوئے نے۔ او پراں وی سفیدے تے بکینا تے اے چائنی ٹاہلی لگی ہوئی وچ۔ درخت وی ماشاءاللہ ایندے وچ کافی لگے ہوئے نے۔ ہاں جی، تے ہن چلنے آں آپاں گھر، کیونکہ میں انسولین لانی ہے۔ میں اج دیر نال اٹھی جاں تے چل کے انسولین لانے آں تے کوئی ناشتہ وغیرہ کرنے آں تے اس توں بعد آپاں ڈیلی دی طرح اپنی روٹین شیئر کراں گے تہاڈے نال۔ چاہ گرم ہو گئی؟ ہاں جی بیٹا، ہو گئی چاہ گرم۔ تسی پی لو، گرم ہو گئی ہے چاہ۔ پی لینا امی، باجی نوں گھلیا ٹیکہ بھرن۔ او اللہ کیتا، باجی وی آ گئی ٹیکہ بھر کے۔ اے ٹیکہ ہے جی انسولین، جیہڑا میں شوگر دی وجہ توں لانا ہے۔ اس ٹائم 25 پوائنٹ بھریا ہویا ہے۔ اے ویکھو، 25 یونٹ بھریا ہویا ہے تے اے ہن میں لانا ہے تے لا کے فیر میں کوئی چاہ پانی پینا۔ اے انسولین لاون نال مینوں 12 گھنٹے آرام رہسی۔ تے 12 گھنٹے توں بعد مطلب مڑ مینوں دوبارہ انسولین استعمال کرنی پوسی۔ لو جی، انسولین میں لا لئی ہے، ہن میں چاہ پانی پیواں گا۔ ہاں جی امی جی، دے دیو چاہ۔ تے چاہ اللہ کیتا ہے آ گئی۔ جس میرے بھین بھائی نے پینی، آ جاؤ۔ میرا تے صبح دا ناشتہ ایہہ ہی ہے، میں تے چاہ ہی پینی ہوندی ہے اس ٹائم۔ ہاں جی، تے باجی ہوری روٹیاں پکا رہے نیں۔ السلام علیکم، کی حال نے میرے بھیناں بھائیاں؟ امید کرنے آں کہ تسی ٹھیک ٹھاک ہوسو۔ رات بارش ہوئی ہے، اس وجہ توں اج کنک تے گئے کوئی نہیں، تے دوپہر دیاں روٹیاں پک رہی۔ ٹھیک ہو گیا باجی، تے سالن کی پکا ہویا؟ او رات والے ٹنڈے پکے۔ اچھا، سالن رات والا ہی ہے؟ ہاں جی۔ ٹھیک ہو گیا۔ تے دھپ وی کافی چڑھ آئی ہے، سورج آ ویکھ سکدے ہو لگا کھڑتا سدھا ہی۔ کچے گھر دا ماحول ساڈا۔ ایہہ ویکھو، ایہہ خالہ ہوری بیٹھے نیں روٹی دے انتظار وچ۔ اگے دادی بیٹھی ہے، چاچو بیٹھے نیں، امی ہوری بیٹھے نیں۔ اقرا فاطمہ جتی دھوندی پئی۔ ایہہ کیندی جتی اقرا؟ اچھا بھائی صاحب، چلے آں اج دربار پیرن سائیں تے، اوتھے بھائی ہوراں نوں چادراں چڑھانیاں نیں، اس وجہ توں انہاں آکھیا بھئی آ جاوے جٹ، تسی وی انجوائے کر لوے۔ تے ہن میں تے بھائی اسحاق جاندے پئے آں، موٹر سائیکل اساں کڈھ لیا جی۔ تے بھائی اسحاق تے میں جا رہے آں سکوٹر تے، ہالے رستے چ ہی آں، دربار تے پہنچ کے مڑ تہانوں اگے دا نظارہ وکھانے آں۔ آہ دیکھو جی، اسی رستے تے جا رہے آں۔ اللہ کیتا اس دربار اقدس تے پہنچ آئے آں۔ پر ایتھے آ کے پتہ لگیا کہ بھائی ہوری تے چادراں چاڑھ کے واپس چلے گئے نیں۔ تے ایہہ ویکھو جی، ایہہ دربار دا منظر ہے، ماشاءاللہ کتنا خوبصورت دربار ہے۔ ایہہ دربار ہے جی پیر مراد شاہ شیرازی دا۔ ایہہ تے ساڈے گڑھ فتح شاہ دے لاگے ہی پے جاندا، تقریباً 2-2.5 کلومیٹر۔ ایہہ ویکھو ماشاءاللہ کتنا خوبصورت منظر ہے اس دربار دا اور کتنا پیارا دربار بنیا ہویا ہے۔ ایہہ ویکھو، سبحان اللہ۔ ہاں جی، تے ہن آپاں دربار شریف توں چلنے آں واپس۔ اس نال میں تہانوں وکھاندا چلنا کہ ایہہ لگی ہوئی ہے اک چھوٹی بوہڑ، بوہڑ دے نال جی ایہہ ڈیرہ ہے۔ ایتھے سارے ملنگ اکٹھے ہوندے نیں۔ ایہہ پیراں دا ڈیرہ ہے جی۔ تے ایہہ کھڑوتی نال وڈی بوہڑ، ماشاءاللہ ایہہ کافی وسیع و عریض ہے، بڑی کھلی ہے۔ ایہہ صورتحال ہے ختم شریف دی۔ ادھروں چادراں چاڑھ کے بندے ادھر واپس آ گئے نیں۔ ماشاءاللہ کافی عوام ہے ایتھے تاں، بچے وی ہن، وڈے وی ہن۔ اسی وی بیٹھے ہاں۔ سفر کر کے ایتھے اپڑے آسو، پر میرے آندیاں تک لنگر ختم ہو گیا ہے۔ انشاءاللہ ہن واپس جا رہے ہاں، واپس جا کے ہو کے اسی آ گئے ہاں واپس، کیونکہ بھائی ہوری چادر لے کے آ رہے نیں، چادر رہندی ہے یا کہ، تے اوہ ایہہ ویکھو ماشاءاللہ لے کے پہنچے۔ کیتا بھائی ہوری چادر لے کے پہنچ آئے نیں دربار تک۔ ایہہ ویکھو جی، ایہہ سامنے دربار آ گیا۔ تے اللہ کیتا چادر لے کے اپڑ پئے نیں۔ ہن دعا منگیسی، دعا منگیون توں بعد فیر۔ ہاں جی، تے چادر لے کے دربار دے وچ پہنچ آئے نیں۔ ایہہ ویکھ سکدے ہو تسی، چادر لے کے دربار وچ پہنچ آئے نیں۔ ہاں جی باؤ، ہن میں جاواں، مینوں اجازت ہے؟ ہاں جی، اجازت ہے تہانوں۔ ٹھیک ہو گیا۔ اچھا، تے ہن اسی چلے آں واپس گھر نوں۔ ہن گھر جا کے ویکھدے آں گھر دا کی ماحول ہے۔ تے اللہ کیتا میں گھر پہنچ آیا ہاں۔ ماشاءاللہ فیملی والے وی سارے بیٹھے نیں۔ تے باجی، اج کی پکان دا ارادہ ہے؟ اج چاول۔ چاول پکانے نیں؟ ہاں جی۔ ہاں جی۔ اج لیٹ ہو گئی ہے۔ ٹھیک ہو گیا، چاول پئے نیں۔ بنا لویے۔ ٹھیک۔ تے آلو باجی ہوری چھلدے پئے نیں، پر ادرک تھوم پیا ہے، لیاؤ پیا ہے۔ ٹھیک ہو گیا جی۔ مغرب دی، میں چلیا نماز پڑھن، اس دے نال مینوں دیو اجازت، انشاءاللہ کل ملاقات ہوسی۔ خدا حافظ۔